ہاں جی، السلام علیکم۔ تسیں میرا چینل ویکھ رہے او ہڈ بیتی جگ بیتی۔ اج میں تہانوں اک جگ بیتی سناواں گا۔ ایہہ واقعہ میں کتے پڑھیا سی، جتھے تک مینوں یاد اے۔ ایہہ نا تسیں واقعہ غور نال سننا اے، ایہدے وچ کئی لوکاں واسطے سبق اے۔ ہویا اس طرح کہ اک بندہ سی، اوہ جدوں وی اپنی بیگم دے ہتھ دی پکی روٹی کھاندا سی نا، تے کہندا سی، "بیگم، اماں والا سواد نہیں آؤندا۔" اوہدی جیہڑی بیگم سی، اوہنوں کھانے پکان دا بڑا شوق سی۔ اوہنے مختلف ترکیباں، مختلف انداز، مختلف مصالحیاں دا کوئی کر کے نا آپس وچ تجربہ، بڑے اچھے اچھے کھانے بناندی سی۔ اوہ شادی توں پہلاں اپنے خاندان چ مشہور سی کہ بھائی ایہدے ہتھ دے پکے ہوئے کھانے بڑے ہی مزیدار ہوندے نیں، بڑے سوادی ہوندے نیں، بہت ودھیا تے بڑی وکھری ٹائپ دے کھانے بناندی اے۔ اوہدی شادی ہو گئی۔ شادی توں بعد جدوں وی اوہنے کھانا بنانا، اوہدے میاں نے اکو گل کہنی، "بیگم، گھر والیے، اماں دے ہتھ والا سواد نہیں آندا۔" اوہنے بڑی کوشش کیتی، اچھا گوشت لیانا، اچھے مصالحے، اچھا سارا کجھ۔ اوہنے اینی کو محنت کر چھڈی کہ اوہ حیران ہو گئی کہ پورے خاندان چ میرے کھانے دیاں تعریفاں ہوندیاں نیں تے ایہہ میرا خاوند اے، ایہنوں میرا کھانا کیوں نہیں پسند آندا؟ آخر ایہدی والدہ محترمہ، جیہڑی ایہدی اماں جان سن، اوہ کڈا کو اعلیٰ کھانا پکاندیاں ہونیاں نیں۔ اک دن کی ہویا کہ اوہنے ہانڈی رکھی، اتوں دی آ گئی ماں۔ تہانوں پتہ اے، زنانیاں بڈھیاں جدوں بہہ کے گلاں کرن لگ پین نا، فیر بھل جاندیاں نیں کہ کوئی کم وی کرنا اے یا نہیں کرنا۔ ہویا ایہہ کہ اوہنے ہانڈی رکھی سی، اوہدی ماں آئی اوہدی تے ماں نال کرن لگ پئی گلاں۔ اوہدے دل چ ایہہ وی کھٹکا کہ کھانا اگر ماڑا پکیا، اج میرے میاں نے میری والدہ دے سامنے کہہ دتا کہ سواد نہیں آیا، تے میری ماں کی سوچے گی کہ ایہہ اوتھے تے بڑے اچھے کھانے بناندی سی، ایتھے کیوں نہیں بناندی؟ بہرحال جی، ہویا کی کہ اوہ اپنی والدہ نال گلاں کر رہی سی، اچانک اوہنوں محسوس ہویا کہ کھانا سڑ گیا، لگ گیا تھلے۔ ہن جدوں بو آئی نا اوہدی سڑن دی، اوہ دوڑدی ہوئی گئی بورچی خانے چ، اپنی ڈھاری چ، کچن جو وی آہندے اوہنوں۔ اوتھے گئی، اوہنے ویکھیا جی کھانا لگ گیا، لیکن ہن اوہدا میاں کھانا وی منگ رہیا سی، اودھروں والدہ آئی سی، اوہ بہت زیادہ پریشان ہو گئی۔ اوہنے اپنیاں جیہڑا تجربہ سی اوہنوں بروئے کار لیاندا، اپنے تجربے نوں استعمال کیتا تے اوہنے نا اس کھانے نوں کوشش کیتی کہ جیہڑی اوہ جلیا نا اوہدی بو گھٹ توں گھٹ آئے۔ اوہنے ہن کھانا ڈونگھے چ پایا تے پریشان کہ تے اگے ہی بڑی گلاں کردا اے۔ اج تے والدہ محترمہ وی میری آئیاں نیں، اماں جی آئیاں نیں، تے اج ایہہ گلاں کرے گا، کی بیتے گی؟ ہویا ایہہ کہ اوہنے وی سوچیا جی اج ایہنے مینوں کوئی گل کیتی تے میں ایہنوں کھریاں کھریاں سنا دینیاں نیں۔ جیسے ہی جناب اس بندے نے پہلی برکی لائی، اوہنے کہیا، "بیگم، بیگم، گھر والیے۔" اوہنے کہیا، "کی ہویا؟" اوہ تے ڈری سی کہ الاما دے گا۔ اوہنے کہیا، "سواد آ گیا، اج آیا اماں والا سواد۔" اوہنے دل چ سوچیا، "واہ، ہانڈی ساڑنا وی کوئی کم اے۔" اوہنے کہیا، "میں ایویں اینے گھنٹے محنت کرنی آ، ٹھیک اے نا؟" اوہنے سارا کجھ پانا، اگ اتے رکھنا، تیلی لانی، لے پکدا رہو، جے تھلے لگ وی گیا خیر اے، ایہنوں اماں والا سواد آن دے۔ تے گل سنان دا مقصد ایہہ وے، بعض اوقات اس طرح ہوندا اے کہ اسی کوئی ایسی شے کھا لینے آں جیہڑی بناوٹ دے لحاظ نال، پکائی دے لحاظ نال بالکل مکمل ہوندی اے، لیکن چونکہ اسی اس لیول the کھانا نہیں کھادا ہوندا تے اسی فیر اوہ پرانے سواد ہی لبھنے آں۔ لہذا وقت دے نال نال اپنے آپ نوں تبدیل ضرور کرنا چاہیدا اے۔ اگر کوئی اچھی گل لبھے، اچھی چیز لبھے، اوہنوں ضرور اپنانا چاہیدا اے۔ تے ہن سوچو کہ تہانوں وی اماں والا سواد تے نہیں آیا۔ شاد رہو جی، آباد رہو، اللہ سب دیاں ماواں نوں سلامت رکھے۔ آمین ثم آمین۔